پھلاں وانگوں پیارے ہو تے شہد وانگوں مٹھے۔ سجنو تے مترو، میں تہاڈا اپنا ویر ملک بشیر، دیس پنجاب یوٹیوب چینل توں۔ تے اج اسی گل کراں گے اس مرد آہن دے بارے، اس مرد قلندر دے بارے۔ تے اوہ کون اے؟ عمران خان۔ دنیا دے وچ 50 مضبوط ترین اعصاب دے بندے، پختہ ذہن تے بہادر دلیر بندیاں the list اے، جیہدے وچ عمران خان دا ناں 13ویں نمبر تے سی، پر ہن 10ویں نمبر تے آ گیا وا۔ 25 اپریل 1996 نوں عمران خان نے پاکستان تحریک انصاف دی لاہور دے وچ نینہہ رکھی تے اس طرح پاکستان تحریک انصاف بن گئی۔ اج 30 ورھے ہو گئے نیں۔ 30 ورھیاں توں عمران خان عوام دے بوہے کھڑکاندا، کھڑکاندا، کھڑکاندا آ رہیا وا۔ حقیقی آزادی، حقیقی جمہوریت تے عدلیہ دی آزادی تے سسٹم دی ناہمواری دے خلاف اوہنے جہاد دا اعلان کیتا۔ اج اوہ لوکاں نوں جگاندا جگاندا جیل دے وچ پہنچ گیا وا۔ تے ہن تے عوام لئی اپنی زندگی تاں کی، اپنی نگاہ وی قربان کر چھڈی۔ تے تہانوں خورے کدوں جاگ آنی اے؟ اوہ تسی لسی پی کے ستے ہوئے ہو۔ آؤ، عمران خان دا قرض اتارو۔ عمران خان دا دتا ہویا شعور نوں اگے ودھاؤ تے لوکاں تک پہنچاؤ۔ اج بڑے دکھ نال ایہہ کہنا پوندا وا کہ عمران خان دی جیب دے وچ چند کھوٹے سکے موجود نیں، لیکن ایہہ ویلا اوہناں کھوٹے سکیاں دی گل کرن دا نہیں۔ ایہہ ویلا اے اک مٹھ ہون دا، ایہہ ویلا اے قوم دے ضمیر نوں جگاون دا۔ عمران خان نے کی آکھیا اے، ذرا اوہ وی سنو۔ مجھے آپ سے بہت بڑا گلہ ہے۔ آپ بہت سست ہو۔ آپ کو جگانے میں بڑی دیر لگتی ہے۔ نہیں ریساں تیریاں عمران خان، تینوں سلام اے۔ جیو اے شوکت خانم دے پترا، تینوں سلام اے۔ توں واقعی بہادر تے دلیر ایں۔ توں واقعی پورا بھائی ایں۔ توں واقعی قائد ایں۔ توں واقعی امت مسلمہ دا لیڈر ایں، جیہنے لوکاں نوں دس چکیا اے کہ نہ عمران خان جھکے گا، نہ وکے گا، نہ ڈیل، نہ ڈھیل۔ میرا جیونا مرنا پاکستان دے وچ اے۔ جیوے جیوے پاکستان، جیوے سوہنا دیس پنجاب۔